ایک کافروں دا نوجوان جدا نام ہے فضالہ بن عمیر، انہوں خیال آیا کہ آج رش بڑھے ہوئے نا تے محمد نو قتل کر دیواں، اتنے رش چ پتہ ہی نہیں چلنا کنے مارے ہے۔ اُدھا نام فضالہ بن عمیر تے او خنجر لے کے طواف کردہ میرے نبی دے قریب آیا نا، اس طرح کر کے حملہ کرنے لگا تے میرے نبی دی نگاہ دے چہرے تے پہ گئی۔ خوب بوٹیاں والا تشریف لگے آن والے ہو جدے چہرے تے پہ جائے میرے نبی دی نگاہ۔ قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ اس آیت مبارکہ چ اللہ رب العزت نے ارشاد فرمایا یا ایہا الناس، پوری روح انسانیت نو خطاب فرمایا کہ اے انسانوں، قد جاءکم برہان من ربکم، فرمایا تحقیق تہاڈے رب دی طرف تہاڈے کول ایک دلیل آ گئی۔ وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورٌ مُبِينًا، فرمایا اسا اس دلیل دے نال ایک روشن نور نازل فرمایا۔ علماء فرماتے ہیں کہ اس آیت مبارکہ چ لفظ برہان تو مراد ذات مصطفیٰ ہے اور نور مبینہ تو مراد قرآن مجید ہے۔ تو گویا رب نے ارشاد فرمایا کہ اے انسانوں تہاڈے کول میرا محبوب میری دلیل بن کے آ گیا۔ دلیل ہمیشہ کسی دعوے دی ہوندی ہے اور اصول ہے کہ دعویٰ پہلے ہوندے دلیل بعد ہوندی ہے، کرنے چ دعویٰ پہلے ہوندے دلیل بعد ہوندی ہے، مننے چ دلیل پہلے ہوندی ہے دعویٰ بعد ہوندی ہے۔ مثال دے طور پہ ساڑھے اجتماع کو اٹھ کے کہے کہ میں حافظ قرآن ہاں، اے او دا دعویٰ ہے۔ اسی پوچھا کہ اگر حافظ قرآن ہے تو دلیل کیے اسی کیویں مان جائیے تو حافظ قرآن ہے؟ تو جے قرآن زبانی سنا دے وے تو بات پکی ہو گئی۔ دعویٰ مضبوط دلیل دے مضبوط ہون نال ہوندا ہے۔ اللہ نے ارشاد فرمایا کہ میرا محبوب میری دلیل بن کے آ گیا۔ عرض کی تھی یا اللہ او دعویٰ کیڑا جدی دلیل بن کے مصطفیٰ آئے نے؟ فرمایا دعویٰ پہلے موجود ہے۔ فرمایا میرا دعویٰ ہے کہ لیس کمثلہ شیء، اللہ فرماتا میرے ورگی شے کوئی نہیں۔ فرمایا میرا دعویٰ لا الہ الا اللہ، میرے ورگا معبود کوئی نہیں۔ عرض کی تھی یا اللہ تیرا دعویٰ ہے تیرے ورگی شے کوئی نہیں، تیرے ورگا معبود کوئی نہیں، تے اساں تینوں ویکھیا کوئی نہیں، یا تے سامنے آ اسی ویکھ کے دسیے تیرے ورگا کوئی نہیں، تے یا کوئی دلیل دے اسی مان جائیے کہ تیرے ورگا کوئی نہیں۔ اللہ نے پھر اپنے محبوب نو بھیج کے محبوب تے قرآن نازل فرمایا تے اے آیت پاک نازل فرمائی۔ ہن کملی والا دلیل کیویں میں بس میں اے آپ احباب دی گوش گزار کرنا ہے۔ ہن پڑھیے قرآن بھائی، موضوع دا آغاز کریے۔ ضلع کیڑا؟ کھانے والے، ضلع کھانے والے، خوب بھٹیاں والا۔ تو کوئی سبحان اللہ جوڑ کے رکھی میرے جوگی بھائی؟ تواڈے علاقے سردی کوئی نہیں، سردی شمالی پنجاب وچ زیادہ ہے۔ بکلاں کھولو، اینی سردی نو انجوائے کرو، ہاتھ اٹھا کے اپنا تے نال دے دا اینی اونچی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے۔ ایک کوشش اور کرو بلا اپنے آوازاں کھولو، عقل قربان کم بپیش مصطفیٰ۔ جب حضور دی گل آوے پھر عقل، دماغ، آواز، اولاد، جان، مال سب کچھ قربان کر دے دے۔ آواز نو حضور دے نام تے قربان کرو تے اچھا بولو سبحان اللہ۔ میں دعا کرنا سادات علماء آمین فرمان قبول ہو جائے۔ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس سال اپنی امی نال حج کر کے آؤ گے۔ ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آؤ گے۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آپ آوے۔ تو تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے۔ ہن کام ایتھے رکھیا جی بھائی، پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ۔ گلا خراب ہو جائے لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا؟ آکھی کملی والے دا ملاس سی میں سبحان اللہ کہندا رہا۔ اللہ نے ارشاد فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا۔
پروردگار نے فرمایا میرا دب ہے میرے برگی شے کوئی نہیں. عرض کی دی یا اللہ دلیل کی ہے. فرمایا دلیل بلکہ کملی والا آ گیا آج. عرض کی دی یا اللہ کملی والا دلیل کہ میں بن گیا ہوں. فرمایا میرا ماہی ویخ لو, میرا ماہی ویخ کے مننا پہ جائے گا. مصطفیٰ ورگا کوئی نہیں, خدا ورگا کون ہو سکتا ہے. اللہ نے فرمایا میرا دب ہے لا الہ الا اللہ. فرمایا میرے ورگا معبود کوئی نہیں. عرض کی دیا اللہ لوگاں پتھراں دے خدا بنا لیں, لوگاں چند سورج ستاریاں نو معبود بنا لے آؤ, لوگاں اپنے ورگے نشانہ دی پوجا کر لئی. عرض کی دیا اللہ کدے سامنے آؤ اسی بیس کے دسیے تیرے ورگا کوئی نہیں. فرمایا لا تدرکہ الابصار. فرمایا مینوں کوئی اکھ ویکھ نہیں سکدی. فرمایا میری صورت ہی کوئی نہیں. عرض کی دیا اللہ کیویں پتہ چلے گا تیرے ورگا معبود کوئی نہیں. فرمایا میری تے صورت کوئی نہیں, ایک تصویر جدی بنا کے بھیج دینا, دیکھی اونوں جایا جے منی مینوں جایا جے. اللہ نے پھر اپنا ماہی بنا کے بھیجے آؤ. فرمایا کملی والے لوگ مینوں ویکھنا ہے, سامنے تینوں کر دیواں گا, پھر کر انج لواں گے زلف میں تینوں دے دیواں گا, قسم اپنی رکھ دیواں گا, اکھ تینوں دے دیواں گا, دیکھنا اپنا رکھ دیواں گا, لب تینوں دے دیواں گا, بولی اپنی رکھ دیواں گا, کن تینوں دے دیواں گا, سننا اپنا رکھ دیواں گا, ہاتھ تینوں دے دیواں گا, پکڑ اپنی رکھ دیواں گا, قدم تینوں دے دیواں گا, اور اپنی رکھ دیواں گا. سونے مقدی مکا دیواں, نہ صورت تینوں دے دیواں گا, وچ جلوہ اپنا رکھ دیواں. فرمایا سونے میری تے صورت کوئی نہیں, صورت تیری ہوئے گی تے جلوہ میرا ہوئے گا. دنیا ویکھ دی تینوں روے گی تے من دی منوں روے گی. اللہ نے پھر یار ایڈا سونا بنا کے بھیجیا, لوگ ویکھ دے مصطفیٰ نو رہے تے من دے خدا نو رہے. علماء فرماتے نے اگر حضور اعلان نبوت نہ بھی کر دے لوگاں پھر بھی نبی من لینا سی, کیونکہ صورت ہی اعلان پہ کر دی سی کہ چہرہ کسے نبی دائے. اللہ نے ایڈا سونا یار نو بنا کے بھیجیا. آسان کر کے عرض کرا تسی ہون بھی اس محفل چ دھیان مار کے ویکھ لو, اتنا سینکڑوں لوگاں دا اجتماع ہے, پر ایک دی شکل دوسرے نال نہیں ملدی, دوسرے دی شکل تیسرے نال نہیں ملدی, تیسرے دی چوتھے نال تے چوتھے دی پنجویں نال نہیں ملدی. حالانکہ نک سارے دا ایک جگہ ہے, اکھیاں سارے دیا ایک جگہ نے, تھوڑی تے ہونٹ تے رخسار تے پیشانی سب دی ایک جگہ ہے. اللہ نے کسے دے آزادی جگہ بھی چینج نہیں کیتی, تے جگہ بھی بس اتنی ہے. عرباں بنا دیتے, عرباں موجود نے, خرباں جے آنے نے, پر ایسا مصور ہے اینی جگہ چی تصویراں بنائی جاندہ ہے, پر ایسا حسین مصور ہے کہ ایک نو دوسرے نال نہیں ملن دیندہ. میں نو سچی دسے ہو خانے والے ہو, وہ جیڑا رب سانو ایک دوجے ورگا نہیں بناندہ, انہیں یار کوئی لوکاں ورگا ہی بنایا ہوئے گا, انہیں یار کوئی لوکاں ورگا بنایا ہوئے گا, وہ تے لوکاں نو ایک دوجے ورگا نہیں بناندہ. جدو یار دی باری آئی تے حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا, محمد بنا کے قلم توڑ دیتا, ایسا حسین بنا کے بھیجیا. اجازت ہوئے تے پڑھا یار تسی زور لگا کے بولو سبحان اللہ. میں نو پتہ ہے توڑا جڑا جنوبی پنجاب ہے نا, یہ دی ذرا عادت چپ کر کے توجہ نہ سننا, پر میں آج تو مجبور ہوں یار. میں نو سبحان اللہ بغیر تقریر نہیں ہوندی, تسی اچھا سبحان اللہ فرماؤ میں تنو مدینے چھڑ کے آوان. ایسا یار بنا کے بھیجیا حسینہ جمیلہ دم موڑ دیتا, حسینہ جمیلہ دم موڑ دیتا, محمد بنا کے قلم توڑ دیتا, محمد بنا کے قلم توڑ دیتا. هو الذی یصورکم فی الارحام
كيف يشاء خلق السماوات والأرض بالحق وصوركم فأحسن صوركم وإليه المصير لقد خلقنا الإنسان في أحسن تقويم فتبارك الله أحسن الخالقين. ساری آیات کا ترجمہ کریے. حسینہ جمیلہ کا منہ موڑ دیتا، محمد بنا کے قلم توڑ دیتا. فتح مکہ دا دن تے نبی کریم طواف کعبہ کر رہے، 10,000 صحابہ میرے نبی نے کعبے دا طواف کر رہے. ایک کافران دا نوجوان جدا نام فضالہ بن عمیر، انہوں خیال آیا کہ آج رش بڑھے ہوئے نا تے محمد نو قتل کر دیواں، اتنے رش چ پتہ ہی نہیں چلنا کنے مارے ہے. اُدھا نام فضالہ بن عمیر تے او خنجر لے کے طواف کردہ میرے نبی دے قریب آیا نا. اس طرح کر کے حملہ کرنے لگا تے میرے نبی دی نگاہ دے چہرے تے پہ گئی. خوب بھوٹیاں والا تشریف لگے آن والیو جدے چہرے تے پہ جے میرے نبی دی نگاہ. میرے بابا جی تاجدار چورا شریف نو فرمان دے سن پتر جنوں کو سائیں ویکھ چھڑے نا انہوں سارے ہی ویکھ دینے. دعا کریا کرو کو سائیں ویکھ چھڑے، کو سائیں ویکھ چھڑے. قابلیت اور ہوندی ہے، قبولیت اور ہوندی ہے. قابل تے جگ چ بڑے بڑے نے پر او ترگے جڑے قبول ہو گئے. میری ملت دے نوجوانوں، اس نوجوان دے اتے میرے نبی دی نگاہ پہ گئی. ایک دن نبی پاک مکہ دی گلی چ جا رہے تھے، ادھروں ابو جہل دا پتر اکرمہ جا رہا. اچانک اکرمہ دی بھی نگاہ اٹھی تے ادھروں حضور دی نگاہ اٹھی تے اکھاں ہویاں نا چار تے دل آو گیا. دل آو گیا. ابو جہل دا پتر مکہ دیاں گلیاں چ دوڑدا جاوے، لوگ روک کے پوچھ دے نے اکرمہ کیوں دوڑ رہے ہیں، کی ہویا، کدھر جا رہے ہیں؟ وہ کہنے لگا رستہ چھوڑ دیو، ابا جاندی واری کہہ کے گیا سی پترو مرنا مر جائی پر کدھر تیرے تے محمد دی نگاہ نہ پہ جائے. آج میرے تے محمد دی نگاہ پہ گئی ہے. اندر عشق رسول آ گیا، اندر ایمان دے واسطے دل تڑپ رہا کہ مڑ واپس جات ایک باری پھر محمد دا چہرہ دکھا. ابو جہل دا پتر ٹریا اپنے بت خانے آیا تے اپنے بت دے قدمہ چ ڈگ کے کہنے لگا میرے ربا مینوں بچا لے، اج میرے تے محمد دی نگاہ پہ گئی ہے. کملی والے دا نام آیا تے بت زمین تے ڈگیا تے ٹکڑے ہو گئے. تے بت وچوں آواز آئی ہن تینوں کون بچاوے، تیرے تے نگاہ محمد دی پہ گئی ہے، ہن کون تینوں بچاوے؟ ابو جہل دا پتر اکرمہ اپنے بت خانے چوں نکلیا، دریا دے کنارے آیا، مڑ کے کہنے لگا محمد مر جاواں گا تیرا کلمہ نہیں پڑھا گا. انہیں دریا وچ چھلانگ لگائی، دریا دیاں لاراں چکے باہر چھڈیا. انہیں دوسری باری چھلانگ لگائی، دریا دیاں لاراں چکے باہر چھڈیا. انہیں تیسری باری چھلانگ لگائی، دریا دیاں لاراں چکے باہر چھڈیا. دریا ول ویکھ کے کہنے لگا مینوں ماردا کیوں نہیں؟ لاراں چ آواز آئی تینوں کون مارے؟ تیرے تے محمد دی نگاہ پہ گئی ہے، تے جنہ تے محمد دی نگاہ پہ جائے تے مردے ہی نہیں، قبراں چ وی جوندے ہی رہندے. او نہیں مردے جنہ تے نگاہ محمد دی پہ جائے. نہیں تے جا ادھی رات ویلے بابا فرید دے دربار تے ویکھ لے، جا داتا صاحب جا کے ویکھ لے، جا گولڑا شریف تے چورا شریف جا کے ویکھ لے. او نہیں مردے جنہ تے محمد دی نگاہ پہ جائے. رب کعبہ دی قسم مرنا کی اے گولڑے دا تاجدار حضرت پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ، او جنہیں تے میرے نبی دی نگاہ پہ گئی وادی ہمراہ دے اندر حج کرن جا رہے تے وادی ہمراہ دے اندر ٹھہرے. لوگ پڑھ کے نہیں وہ ویکھ کے کر دے سن، اس سرکار نو ویکھ کے کر دے سن. اکھیاں میں کسی نو انجی بننی ویکھی سی. تو گرامی قدر حضرات، حضرت پیر مہر علی شاہ تے جدو نگاہ پئی نا میرے نبی دی تے گولڑا شریف آئے تے آپ نے صبح مارننگ واک کرنے واسطے گولڑا دے ریلوے سٹیشن تے جا رہے.
انگریز دا دور حکومت، انگریز بندوق لے کے شکار کرن جا رہا تے بابا جی تسبیح پڑھ دے جا رہے، انگریز نے بندوق اپنی تان کے تے ایک پرندے وال نشانہ لیا تے ادھر پیر مہر علی شاہ صاحب تسبیح پڑھ دے گزرے تے انگریز پوچھدا بابا جی اے کی ہے؟ آپ دی بندوق وال اشارہ کر کے فرمان لگے اے کی ہے؟ انگریز کہنے لگا اے بابا جی میرا ہتھیار ہے، تے آپ تسبیح وکھا کے فرمان لگے اے میرا ہتھیار ہے۔ انگریز حیران ہو کے پوچھدا بابا جی ادنا کی کر دیو؟ آپ دی بندوق والے اشارہ کر کے فرمان لگے تسی ادنا کی کر دیو؟ انگریز کہنے لگا میں کر کے دکھا دینا، کر کے دکھا دینا۔ نوجوانوں سامنے درخت پرندہ چہچہا رہا، انگریز نے نشانہ لے کے گولی چلا دی، گولی جا کے پرندے دے سینے سے لگ گئی، پرندہ پھڑ پھڑا کے زمین تے ڈکے مر گیا۔ انگریز کہنے لگا بابا جی میں ایدے نال اے کرنا وہاں، آپ تسبیح پڑھ دے مردہ پرندے دے کھولے آئے، مردہ پرندے نو تسبیح لگائی، پرندہ اڑ کے جا کے درخت دے دے گیا، فرمایا میں ایدے نال اے کرنا۔ جنہ تے نگاہ محمد دی پیجے پر مردے نہیں اور ٹھوکر مار کے مردے زندہ کری جاندے نے۔ کون کہتا ہے کہ مومن مر گئے؟ قید سے چھوٹے وہ اپنے گھر گئے۔ گرامی قدر حضرات، لا یموتون ولیکن ینتقلون من دار الفناء الى دار البقاء۔ کون کہتا ہے کہ مومن مر گئے؟ قید سے چھوٹے وہ اپنے گھر گئے۔ جنہ تے محمد دی نگاہ پیجے وہ نہیں مردے، وہ نہیں مردے۔ اس پینڈے پہ گئے ساری تقریریں دیتے ہو جانی ہے، میرے نبی دی نگاہ دے چہرے تے پہ گئے، او دا خنجر گر گیا تے جسم کپ کپ آ رہا۔ مسکرا کے رسول کریم نے فرمایا فضالہ پتر کدھر؟ کہنے لگا جی میں تے اللہ اللہ پیا کردہ سا، میں تے لبیک اللہم لبیک تلبیہ پیا پڑھدا سا۔ نبی کریم نے فرمایا پتر میں نبی ہاں تے نبی نہ جھوٹ نہیں بولی دا، نبی ہوندہ ہی ہوئے جڑا بیٹھا فرش تے ہوئے تے گل عرش تو پار دی سنا دے ہوئے۔ اتنا فرما کے نبی پاک نے اپنا ید اللہ والا ہاتھ فضالہ بن عمیر دے سینے تے رکھیا، خانے والے دے ہاتھ رب اپنے ہاتھ آکھے ہوئے کافر جڑا وکھے آکھے۔ میرے نبی نے دے سینے تے اے اس طرح کر کے نا ہاتھ مبارک پھیریا، اے لاہور تو جڑا والے روڈ تے جاؤ تے اگے کاستانہ آندہ شرک پور شریف، اتھے ایک بہت بڑا نقش بندیاں دا بابا بیٹھا ہے حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ۔ یہ حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ عصر دی نماز پڑھ کے تے اپنے مسلح تے بیٹھے تے آپ دا مرید اپنا پتر لے کے آیا تے کہنے لگا حضور میرے پتر دا نام فرمد نو ویکھ لین، او کدو غیرہ نو ویکھ دینے، او جنہ دیا اکھ دا سرمائی محمد دا حسن ہوئے، او کدو کسے غیر وال ویکھ دینے۔ اللہ نے یار نو انج دا بنا کے بھیجیا، توڑے نصیبہ چا اللہ سب دے ساڑے کرے کوٹھی بنوانی ہوئے نا، اسی کسی مستری کاریگر نو ٹھیکیدار نو بلا کے کہنے میں کوٹھی بنوانی ہے، میں نو اپنی کو کاریگری وکھا، وہ ایک کوٹھی وکھا کے کہے گا آ کوٹھی میں بنائی، آ مسجد میں بنائی، او مینار میں بنایا، پھر ایک گھر وکھا کے کہے گا گھر میں بڑے بنائے نہیں پر انج دا میں کدے نہیں بنایا، یہ میری کاریگری دی اخیر ہے، ایڈا سونا میں گھر کدے نہیں بنایا۔ بلا تشبیہ کہہ رہا ازل دے کاریگر نے بھی آدم تو لے کے عیسیٰ تائیں سارے نبی بھیج کے نا آخر کملی والا بھیج کے فرمایا بنائے میں بھی بڑے نے پر ایڈا سونا میں بھی کدے نہیں بنایا، میں کدے ایڈا سونا بنایا ہی نہیں، جنڈا یار نو سونا بنا دیتا، حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، محمد بنا کے قلم توڑ دیتا، انہاں لوگاں دے حسن دے کیا کہنے، وہ جڑے مصطفیٰ دے سامنے بہ گئے کیا معیار سی انہاں دا۔ حضرت ابو ہریرہ نا توجہ ہے میرے وال سارے دی بھائی، میں چاہنا تسی آئے ہو کچھ لے کے جایا جے اج سینے دے اندر عشق رسول دا چراغ جل گیا نا، میاں صاحب فرما دے نے بال چراغ عشق دا میرا تے روشن کر دے سینہ، پھر دل دے دیوے دی روشنائی جاوے وچ زمینہ۔ ایک چراغ جل گیا تے قبر جو بھی بندہ زمین دے وچ بھی ٹوٹ جائے تو اتھے بھی چانن ہو جاندہ ہے۔ آج وہ چراغ جلا کے جایا جے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک نو اے اس طرح کر کے ویکھ دے سن، اس طرح وہ تسی اجے بھی نہیں بولے سبحان اللہ، اکھ نہیں سن چھپک دے۔
ہر ویلے اس طرح کر کے نا سامنے بہ جانا تے حضور نے انج ویکھدے رہنا. سبحان اللہ. حضرت شیخ بدر الدین سرہندی رحمت اللہ علیہ میرے حضور مجدد پاک دے خلیفہ مجاز اپنی کتاب حضرات القدس دے اندر یہ روایت نقل کی تھی. آپ فرماتے ہیں کہ نبی کریم علیہ السلام نے ایک دن نا حضرت جی اچھا جی نبی کریم علیہ السلام نے نا حضرت ابو ہریرہ نے بلایا. قریب آئے تھے. نبی کریم نے فرمایا ابو ہریرہ روز ملن نہ آیا کر, ایک دن چھوڑ کے ایک دن آیا کر. حکم دے پابند سن, حکم دے پابند سن. ٹور پہ جی ٹھیک ہے جی. ایک دن نبی پاک جمعہ پڑھا رہے تھے, چند صحابہ کھڑے سن. نبی کریم نے فرمایا جڑا جتھے کھڑا اوتھے ہی بیٹھ جائے. وہ جڑا جتھے کھڑا سی اوتھے ہی بیٹھ گیا. حضرت عبداللہ بن مسعود گلی وچ اجے جمعہ پڑھن آ رہے, اوتھے حضور دی آواز گئی جڑا جتھے کھڑا اوتھے بیٹھ جائے. وہ گلی چ بیٹھ گئے. کسی آ کے نبی کریم نے عرض کی یا رسول اللہ عبداللہ بن مسعود گلی چ بیٹھے نے. حضور نے فرمایا بلا کے لے آؤ. وہ آئے تھے جتیاں والی جگہ تے آئے تھے. نبی کریم نے فرمایا گلی چ کیوں بیٹھے سو؟ عرض کی یا رسول اللہ تہاڈی آواز گئی جڑا جتھے ہے اوتھے ہی بیٹھ جائے. میں سمجھا حضور نے مینوں فرمایا, میں اوتھے ہی بیٹھ گیا. نبی کریم نے فرمایا نہیں میں تینوں نے سی آکھیا جڑے ایتھے کھڑے سن انہاں نوں آکھیا او اوتھے بہن لگے پیچھے جتیاں چ. نبی کریم نے فرمایا نہیں تو پہلی صفحے چ آ کے بیٹھ. عرض کیتی سونیا کیوں؟ فرمایا میں دنیا نوں دسنا چاہنا جڑا محمد دے آکھے لگ جے پیچھے نہیں رہندا اگے ہو کے لگا پھردا ہے. جڑا آکھے محمد دے لگ جے اوتے حکم دے پابند سن, جو سائیاں دا حکم ہو جائے. نبی کریم نے فرمایا ابو ہریرہ روز ملن نہ آیا کر, ایک دن چھوڑ کے آیا کر. قدر کھو دیتا ہے روز کا آنا جانا. وہ کسی اے میرے تواڈے واسطے انہاں واسطے نہیں ہے. اتنا بھی نہ آؤ کہ وہ کہہ دیں کہ نہ آؤ. حضور نے فرمایا روز نہ آیا کر, ایک دن چھوڑ کے آیا کر. ٹر پہ اے جتھے اے جویں پلر ہے نا اے تواڈے محفل دے درمیان لگیا. اس طرح مسجد نبی چ ایک پلر سی کھجور دا تنا جنوں استن حنانہ کہندے نے, جڑا حضور دے وچھوڑے چ روندا سی. حضرت ابو ہریرہ ایتھوں لے کے اوتھے تک پہنچے اجے استن حنانہ تک. او دے اوپر تو ہو گئے نا, پھر واپس آ گئے. آ کے ہاتھ جوڑ کے کہندے ٹرتے جاواں پر کملی والے تیرے باج نہیں رہا جانا, تیرے باجو نہیں رہا جانا. او مینوں سچی دسو جڑے ایتھوں لے کے اوتھے تک یار دی جدائی برداشت نہ کرن, انہاں نے پتہ نہیں کیڑیاں اکھیاں نال مصطفیٰ نوں کیویں کیویں ویکھیا ہوے گا. وہ ہر ویلے مصطفیٰ دے چہرے دی دید کرن والے تے اکھ نہیں سن چھپک دے حضور نوں ویکھدے ہاں. میرے آقا علیہ الصلوۃ والسلام دے حسن دے امت والے جنہ انج اداواں نال مصطفیٰ نوں ویکھیا. انہیں بھائی جان میرے کان چ کہہ کے گئے نے او یہودی والے بچے دا واقعہ سنا دیو, تے اوہی نہ جو سنا دیواں. سبحان اللہ. کیوں بھائی تسی ہولا بولو سبحان اللہ, باہر آواز نہیں جانی چاہیے. تے ہاتھ نہ چکیو مت کدھر کوئی شہید نہ ہو جاوے. اجے تے میں شروع ہویا, اجے تے پہنا بڑا لمبا میرا تواڈا بھائی. میں تانوں مدینے تک لے کے جانا. میں کمرے چ بیٹھا 2-4 منٹ تے انہاں بچیاں نے میرے نال بڑیاں شفقتاں تے محبتاں کیتیاں, بہت محبت نہ پیش آئے. میں انہاں دا انتظام انصرام شوق ویکھ کے میرا مزید دل بڑا ہو گیا, حوصلہ بڑا ہو گیا کہ شکر ہے الحمدللہ کہ میری ملت اور نوجوان موجود ہیں جنہاں نوں اللہ کریم نے توفیقاں عطا فرمائیاں, جڑے سارا سال اس اڈیق وچ رہندے نے کہ حضور دے پرونے ہونے نے تے اساں خدمتاں کرنیاں نے. حقیر جان کے جن کو بجھا رہے ہو تم, یہی چراغ جلیں گے تو روشنی ہوگی. اللہ کرے چراغ جلدے رہن, عشق رسول دی شمع انجی روشن رہن ہمیشہ. نبی کریم علیہ السلام جدو ہجرت کر کے مدینہ طیبہ آئے نا تے مدینہ مسجد نبی دے بار کو کھلا جا میدان سی. سید عالم نے نماز پڑھنانا تے او مدینہ دے بچیاں نے مسجد نبی دے بار نہ کھلے میدان چ ہر ویلے کھیل دیا رہنا. وہ کنے کو خوش بخت ہون گے, او جڑے بہتا نہیں تے 5 بار تے روز کمری والے نو ویکھدے ہی ہون گے. جدو حضور نماز پڑھنا دے نے تے بچے حضور دی دید کر دے. نبی کریم دا انہاں بچیاں نال پیار بڑا سی کیونکہ ہر ویلے مسجد نبی دے بار کھیلدے رہندے سن, اوندے جاندے حضور نو ملدے سن. نبی کریم علیہ السلام نے جدو نماز پڑھ کے آنا نا تے حضور نے کدے کدے بچوں نو فرمانا بچوں کتاراں بنا دو. بچے کتاراں بنا لینیاں. نبی کریم نے دوڑ لگا دینی تے حضور نے فرمانا جڑا بچہ مینوں پہلے ہاتھ لگاوے گا میں محمد نو اینیاں کھجوراں دیواں گا. ادو ٹافیاں نہیں سننا تے کھجوراں ہی ٹافیاں سن. سبحان اللہ. انہاں نو ٹافیاں سمجھو. نبی کریم نے فرمانا جڑا بچہ مینوں پہلے ہاتھ لگاوے گا میں انہوں اینیاں کھجوراں دیواں گا.
بچیاں نے نبی کریم دے پیچھے دوڑنا تے کسی حضور نو جفا مار لینا، کسی حضور دے کندھیاں تے چڑھ جانا، کسی نے حضور نو لٹا کے اوپر لیٹ جانا۔ او سچی دسیو جڑا نبی لوگاں دے بچیاں نال اتنا پیار کردا ہے، او نبی زہرا دے بچیاں نال کنا کو پیار کردا ہوئے گا۔ نبی کریم نے پھر بچیاں نو کھجوراں تقسیم کرنی، او بچیاں دے نال نبی کریم دا پیار کچھ وکھرا سی۔ کدے کدے نبی کریم نے نماز پڑھ کے باہر نکلنا تے مسجد نبی دی دیوار نہ ٹیک لگا کے نا تے حضور نے مدینے دی گلی چ بہ جانا۔ تو سی سبحان اللہ نہیں آکھی؟ او دا پھرن ٹورن نو دل کرے تے خدا دے عرشاں تے سنے جوڑیں پھر ٹر کے آ جاندا ہے تے او دی عاجزی ویکھ او دا بیٹھن نو دل کرے تے مدینے دی گلی چ بہ جاندا ہے۔ اس طرح کر کے رل مل کے ٹھیک کرو بھائی تھوڑا۔ نبی کریم علیہ السلام مسجد نبی دی دیوار نہ ٹیک لگا کے بیٹھے تے بچے کھیل رہے۔ ایک صحابی دا گزر ہویا، ہر باپ اپنے بچے نو کھیل دا ویکھے تو کہندا چل گھر۔ اس صحابی نے بھی اپنے بچے نو تھوڑا تھپڑ لگایا، آکھے چل گھر۔ نبی پاک بیٹھے، حضور نے فرمایا کھیلن دے۔ صحابی چلے گئے۔ دوپہر ویلے دوبارہ گزر ہویا تے ویکھیا بچے اجے بھی کھیل رہے تے حضور اجے بھی بیٹھے۔ اپنے بچے نو کہنے لگے چل صبح دا کھیل رہے ہیں، دوپہر ہوگی چل ہن گھر۔ نبی پاک نے پھر ویکھ کے فرمایا کھیلن دے۔ صحابی پھر چلے گئے، شام میں لے آئے تے بچے اجے بھی کھیل رہے، حضور اجے بھی بیٹھے۔ پر ہن پتر ول نہیں گئے، سیدھا ڈائریکٹ نبی پاک ول ویکھا ویکھا یار دی کی مرضی ہے۔ نبی کریم نے فرمایا چلو لے جاؤ۔ انگلی نہ لگا کے حضور کو لے آئے تے عرض کی یا رسول اللہ یہ دو باری کیوں نہیں لے کے جان دیتا؟ میرے کریم دی اکھا چتھرو آ گئے تو رو کے فرمایا تینوں کی لگتا ہے میں صبح دا گلی چ ایویں بیٹھا؟ عرض کی سونا کیوں بیٹھے ہو؟ فرمایا ویکھے نا جی بچیاں چ ایک یتیم پیا کھیڑدا ہی۔ فرمایا جو تو صبح بچے نو لے جاندو تو اس یتیم نو سارا دن خیال ہونا سی کدے میرا بھی ابو ہوندا تے مینوں بھی لینا ہوندا۔ فرمایا میں صبح دا گلی اس یتیم لئی بیٹھا کہ انہوں خیال آوے جدا کوئی نہ ہوئے وہ دا کملی والا تے بیٹھا ہی ہے۔ میرے نبی دا انہاں بچیاں نہ پیار کچھ وکھرا سی، ایسا پیار انہاں بچیاں نال حضور دا تے بچیاں دا حضور نال کیویں دا پیار ہے۔ نبی کریم علیہ السلام نماز پڑھ کے نکل دینا کسے بچے دے سر تے پیار دے دینے، کسے نے چوکے سینے نہ لاندے نہ کسے دا متھا چوم دینے۔ حدیث باغے جاؤں دے اگزابی دے سر دے وال پیروں تک لمبے نے، کسے نے پوچھے دے لمبے وال کیوں رکھے نہیں؟ فرمایا بچپن جی پیا کھیل دا آسا، نبی کریم نے گزر دیا میرے سر تے پیار دیتا، میں ساری زندگی وال ہی نہیں کٹائے جنہاں نو محمد ہاتھ لگ گئے۔ صحابی نے ساری زندگی وال ہی نہیں کٹائے، فرمایا کملی والے پیار دیتا سی، انہاں والا نو حضور دے ہاتھ لگے نا۔ کیا پیار مدینہ دے بچیاں نال۔ ایک دن حضور نے کھجور کھا کے نہ تے گٹھلی سٹ دی، گٹک سٹ دی۔ ایک بچہ بیٹھا انہیں دوڑ کے جا کے گٹھلی پکڑی مونچھ ڈالی تے چوس لیا۔ اے ماما دی تربیت سی نا۔ مدینہ دیا ماما پتہ کی کر دیا سن سویرے سویرے پانی دے ڈول بھر کے نا تے بچہ نو دیکھے تے مسجد نبی چ بھیج دیا۔ حضور فجر دی نماز پڑھ کے جے مصلی تے بیٹھے ہونے تے بچے پانی اپنا اپنا نبی پاک دے سامنے رکھ دینا۔ نبی پاک نے سارے ڈول تے برتناں وچ اپنے ید اللہ والے ہاتھ ڈبو دینے تے بچے پانی لے جانا۔ مدینہ دیا ماما سارا دن آٹا بھی اسے پانی نال گوندیاں سن تے ہانڈی بھی اسے پانی چ پکاندیاں سن کہ بچہ چشک رسول پیدا ہو جائے، تبرک والا پانی چلا جائے بچہ دے اندر۔ نبی پاک نے کھجور کھا کے گٹھلی سٹی، بچے توڑ کے جا کے گٹھلی اٹھائی مونچھ ڈالی چوس رہا۔ ایک بچہ وہ بچہ جدے بارے حضرت امام ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ فرماتے ہیں ایک دن نبی پاک تہجد دی نماز پڑھے تے بچہ آکے نا پیچھے کھڑا ہو گیا۔ انہیں بھی حضور بل ویکھ کے نا میرے نبی پکڑ کے برابر کیتا، بچہ پھر پیچھے، پھر برابر کیتا، پھر پیچھے، پھر برابر کیتا، پھر پیچھے۔ نماز مکمل کر کے حضور نے فرمایا بیٹا میں تینوں برابر کھڑا کردہ سا ہوندا کیوں نہیں سائے؟ اس بچے نے جڑا جملہ بولیا نا خوب بھٹیاں والا والیو آجو محفل دا نچوڑ جملہ ہے۔ حضور نے فرمایا بیٹا میرے برابر کھڑا کیوں نہیں سا ہوندا؟ نکے نکے ہاتھ جوڑ کے کہنے لگا کملی والیا میں تیرے برابر کی میں کھلوں ماں؟
امی کہہ لیے شب معراج نبی سارے ہی آئے سن پر تیرے برابر تے کوئی نبی بھی کھڑا نہیں سی ہویا. تو جتھے کوئی نبی بھی دم نہ مارے میری کی جا کملی والے میں تیرے برابر کھلو جاواں. اس بچے نے حضور دی کھجور دی گٹک چوس لی. نبی پاک نے ہاتھ چک کے عرض کی تھی اللہم فقہہ فی الدین. عرض کی تھی اللہ اس بچے نو دین دا فقیہ بنا دے, انو دین دی سمجھ عطا فرما. یہ بچہ بڑا ہو کے قرآن مجید دا پہلا مفسر بنیا, انو ترجمان القرآن کہندے نے. اس بچے بارے مولا علی فرما دے نے کہ جدو قرآن دی تفسیر کر دے تو انج لگدا جویں باریک پردے پیچھے چھپ کے خدا دے راز پیا ویکھدا ہے. یہ بچہ او بچہ جنہوں حضرت عبداللہ بن مسعود فرماندے نے حبر الامہ, اس امت دا سب تو بڑا عالم. سچی دسیو جڑا نبی دی کھجور دی گٹک چوس لے او امت دا بڑا ہی عالم بنے, تے جڑے چوسنی محمد دی زبان پھر انہاں دے کیا کہنے او جڑے محمد دی زبان دے چوسے لیندے رہے. کیا پیار سی مدینہ دے بچیاں چ میرے نبی دے واسطے. نبی کریم بچیاں نال پیار کر دے, بچے حضور نال پیار کر دے. قرآن دے باری نماز پڑھ کے نکل دے نا جڑے بچے دی نگاہ نبی دے چہرے تے پیندی ہے. وہ دوسرے بچے نو ہاتھ لگا کے کہندے ہیں او ویکھو ساڈا کملی والا آ گیا جے, ساڈا کملی والا آ گیا جے.